لا ایمان لمن لا غیرت لہو، او دا کوئی ایمان نہیں جدے بچ غیرت نہیں. غیرت مند مرد بنو. اے ویلنٹائن ڈے او عورت مارچ، اے سب کچھ بے حیائی نہیں تے ہور کی ہے. اے بے حیائی نہیں، اے ساڈا کلچر تے نہیں، اے ساڈی تہذیب تے نہیں، اے ساڈا تمدن تے نہیں. اقبال نے فرمایا سی وضع میں تم ہو نصارہ تو تمدن میں حنود، تم وہ مسلمان ہو جنہیں دیکھ کے شرمائیں یہود. اسی اپنا تمدن تے اپنی تہذیب چھوڑ بیٹھے، غیرہ دی تہذیب نو اپنا لیا. میں اکثر مثال دینا، عورت مارچ کر کے بچیاں جا کے اسلام آباد نعرے لگا کے کہدیاں میرا جسم میری مرضی. ویلنٹائن ڈے دے ہوتے بچیاں آ کے تے پھل خرید لیاں اور معاذ اللہ کیا کیا بے حیائی تے بے پردگی ہو رہی. کیوں؟ وہ کہندیا میرا جسم میری مرضی. نہیں بیٹی، نہ جسم تیرا نہ مرضی تیری. جسم بھی مالکاں دا، مرضی بھی مالکاں دی. عورتاں دی دو قسمہ ہو دیا سن، ایک باندیاں اور ایک آزاد عورتاں، یعنی نوکرانیاں اور نال آزاد عورتاں نے بھی جانا. مگر ساریاں عورتاں دے چکے ادو پردے دا حکم نہیں سی. اے ہاتھ دیاں کلائیاں اور چہرے بے پردہ ہوندے سن. بعض او بعض قسم دے نوجوان، آوارہ قسم دے نوجوانہ انہاں عورتاں دا پیچھا کرنا، انہاں نے جڑیاں باندیاں سن انہاں نو غلط حرکت کرنی، چھیڑ دینا. بعد جدو پریا بیٹھنی، عزیز لوگ بیٹھنے، حیادار لوگ بیٹھنے تے انہاں نو نوجواناں نو پوچھنا کہ تو سائنہ عورتاں نو کیوں چھیڑیا؟ انہاں کہنا کہ اسی تے سمجھے غلام عورتاں نے. حالانکہ آزاد عورت یا غلام ہوئے عزت ایک جیسی ہے. مگر انہوں نے کہنا کہ اسی تے انہوں نے بادیاں سمجھ کے چھڑیا، سانوں نے اسی پتا کہ اے عزت دار گھرانے دیاں عورتاں نے، کیونکہ پرواہ کوئی نہیں، نشانی کوئی نہیں. اللہ نے ارشاد فرمایا کہ انہاں دا ایبی علماء اتار دیو. فرمایا کل للمؤمنین، فرمایا جڑیاں ایمان والیاں عورتاں نے نا، کلی ازواجک و بناتک و نساء المؤمنین، فرمایا اپنی بیویاں اپنی بیٹیاں تے ان عورتاں نو کہہ دیو ایمان والیاں نو کہ اپنے چہرے تے پردہ رکھو. او پردہ دسے گا کہ اے عزت دار گھر دی خاتون ہے. او پردہ دسے گا کہ اے عزت والے گھر دی ہے. اے آزاد عورت ہے، اے کوئی غلام تے باندی نہیں، اے کوئی لونڈی نہیں، اے عزت دار خاتون ہے. اللہ نے قرآن انہاں دا علیحدہ نشان کی دسیا کہ تسی اپنے چہریاں تے پردہ کر لو. اے دا مطلب ہے جڑی عزت دار خاتون دیو پردہ کر دی. اے قرآن نے دس دیتا. قرآن مجید کی اس آیت مبارکہ اللہ نے پردے دا حکم ارشاد فرما دیتا. جدو نبی کریم نے ایک دن عورتوں نے فرمایا نا کہ عورتوں تسی رستے دے درمیان تے گلی دے درمیان تے بازار دے درمیان نہ ٹریا کرو، تھوڑا سائیڈ تے ہو کے تاکہ مردان دی رستہ بچ جائے. میرے نبی دا بس اتنا فرمانا تے عورتاں مدینے دیاں انج دیواراں نہ لگ کے چل دیاں سن کہ دیوار دے نال لگ کے انہاں دے کپڑے پھٹ جاندے سن. وہ اتنا دیوار دے نال لگ کے چل دیاں سن. تو گرامی قدر حضرات، ان آیات اور احادیث اور روایات دے اندر تسی دیکھو گے کہ پردے دا اسلام دے اندر کتنا اہم کردار ہے. آج میرا عنوان ہے حیا اور پردہ. کل 14 فروری یہ میں نوجوان کہہ رہے سن کہ آسی صاحب اے جمعہ تسی حیا تے پردے تے پڑھا دیو. میری ملت دے نوجوانوں کونین دیوالی نے فرمایا الحیاء شعبۃ من الایمان، فرمایا حیا ایمان دا حصہ ہے. کونین دیوالی صلی اللہ علیہ وسلم نے حیا نو ایمان دا حصہ دے دیتا. ارشاد فرمایا کہ حیا ایمان دا حصہ ہے. نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا حیا ایک ایسی چیز ہے کہ ارشاد فرمایا انہوں نے جدوں ویکھو گے نا دو چیزاں نو اکٹھیاں ویکھو گے. سید عالم نے فرمایا ایمان تے حیا انج سمجھو کہ جی میں دو سہیلیاں نے، دو بہناں نے، جدوں ویکھو گے کٹھیاں نظر آؤں گیا. جتھے حیا ہوئے گی اتھے ایمان ہوئے گا، جتھے ایمان ہوئے گا اتھے حیا ہوئے گی. فرمایا ایسا پیار ہے نہ دونوں نے ایک دوسرے نال کہ ایک چلی جائے تے دوسری بھی چلی جاندی ہے. حیا چلی جائے ایمان چلا جاندا ہے، ایمان چلا جائے تے حیا چلی جاندی ہے. جتھے دیکھو کہ حیا ہے سمجھو اتھے ایمان ہے، تو جتھے دیکھو بے حیائی بے پردگی سمجھو اتھو ایمان بھی چلا گیا ہے. تو میری ملت دے نوجوانوں، اللہ نے صرف اسلام دے اندر بیٹی نو نہیں فرمایا کہ تو ہی حیا کر، نہیں، بلکہ اللہ نے ایمان والے مردانوں بھی ارشاد فرمایا کل للمؤمنین یغضوا من ابصارہم،
فرمایا محبوب نہ مردہ نو بھی کہو کہ تسی بھی اپنی اکھیاں نو نیواں رکھیا کرو نگاہ نیویاں رکھو نگاہ نیوی رکھ دیاں کوئی دیر نہیں لگ دی اے انسان دی اکھ جھپک دی ہے نا جدو کتنی دیر لگ دی ایک سیکنڈ دا بھی کئی سواں حصہ ایک سیکنڈ تو پہلے انسان اکھ جھپک لیندے بلکہ جلدی دی مثال دینی ہوئے تو لوگ کہندے نے او فلانا کام تے اکھ جھپکن ہو گیا یعنی جلدی ہو گیا اتنی اکھ جلدی جھپک دیئے کہ کل قیامت نو کوئی نوجوان اے نہ آکھے کہ میں نو اکھ نیچے کر دیاں دیر لگی رب نے نظام ہی ایسا بنا دیتا فرمایا جدو بے حیائی ویکھے تے تیری اکھ اپنے آپ ہی نیوی ہو جاوے قل للمؤمنین یغضوا من ابصارہم ایمان والے مردانو بھی کہو کہ اپنی نگاہاں نیویاں رکھو میری ملت نوجوان جدو بیٹی چہرے تے پردہ کر لوے تے بیٹا اپنی نگاہ نیوی کر لوے دسو اس ویلے پھر ایمان بھی بچ گیا تے معاشرہ ٹھیک ہویا کہ نہ ہویا کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے ایسا اسلام دے اندر ایک ایسا معاشرہ بنا دیتا کہ کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم آدھے معاشرے دے اندر میرے نبی دے دور مقدس دے اندر عورتاں دیواران دے نال لکے چل دیا نے مرد اپنی نگاہاں نیویاں رکھے چل دے نے بلکہ میں تے کتابہ پڑھیا میں نے لطف آ گیا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت دے اندر ایک عورت یمن تو پیدل کلی ٹوری زیور پہن کے یمن چ ٹوری پیدل تے ٹوری مدینہ طیبہ تک آ گئی انہیں یمن تو مدینہ تک دا کلیاں سفر کیتا زیور بھی پہنیا رستے چ دن بھی آئے راتاں بھی آئیاں پہاڑ بھی آئے غاراں بھی آئیاں جنگل بھی آئے کلی عورت یمن تو ٹوری تے مدینہ طیبہ آ گئی حضرت عمر فاروق نو پتہ چلیا کہ ایک جوان عورت یمن تو کلی ٹر کے مدینے آ گئی آپ نے فرمایا اس عورت نو بلاؤ وہ جدو آئی تے آپ نے فرمایا بی بی تو کلی کیوں آئی ہیں یمن تو مدینے انہیں اپنا عذر پیش کیتا کہ میرے گھر وچ مرد کوئی نہیں یا کوئی عذر پیش کیتا آپ نے فرمایا پھر بھی تو انہوں کلیاں نہیں سی ہونا چاہیے کہنے لگی تو کون ہے آپ نے فرمایا بی بی کیوں پوچھے کہنے لگی یا تو عمر ہے تے یا عمر فوت ہو گیا ہے فرمایا کیوں کہنے لگی عمر دے دور وچ کسی نے نہیں جرت ہی نہیں کہ کسی عورت نو پوچھے تو کلی کیوں پہ جانی ہے عمر دے دور وچ تے کسی دی اتنی جرت نہیں تے یا عمر فوت ہو گیا ہے تے یا تو ہی عمر ہے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو یا تو عمر ہے تے یا عمر فوت ہو گیا ہے آپ نے فرمایا میں ہی عمرہ 10 بی بی تو یمن تو لے کے مدینے تک کلی آئی زیور پہن کے آئی میں نے 10 تینوں کسی نے بے آرام تے نہیں کیتا کسی نے تیرے وال بد نگاہی تے نہیں کیتی کسی نے چھیڑیا تے نہیں عورت نے کتنا حسین جواب دیتا مسکرا کے کہنے لگی حضور اے عمر فاروق دا دور ہے کہنے لگی میں یمن تو کلی مدینے زیور پہن کے آ گئی ہاں رستے چ جس شہر چ گزریاں مینوں انج لگا سی سارے ایک ہی ماں باپ دی اولاد نے میں نے ہر شہر چو گزر دے انج لگا جی میں سارے ایک ماں باپ دی اولاد نے جی میں پرا اپنی بہناں کو حیا کر دے بہناں اپنے ویراں کو حیا کر دیاں بچی کہنے لگی حضور انج لوگوں نے میرا حیا کیتا گرامی قدر حضرات آسیو معاشرہ جڑا رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم نے پیدا کیتا کہ باپ بھی بیٹی دا حیا کرے بیٹی اپنے باپ دا حیا کرے بھائی اپنی بہن دا حیا کرے بہن اپنے بھائی دا حیا کرے جی میں ایک ماں باپ دی اولاد ہوندے نے انج سارے ایک دوسرے دا حیا دا خیال رکھن اور قرآن مجید اندر بار اللہ نے اس مضمون نو بیان فرمایا پڑھا قرآن انی اچھی سبحان اللہ کو مدینے آواز جاوے اپنی حاضری مدینے شریف لواؤ تے اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا یا ایوہ النبی قل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن پروردگار نے فرمایا کملی والے کہہ دے اپنی بیویاں کہہ دے اپنی بیٹیاں و نساء المؤمنین فرمایا کہہ دے ایمان والے دیاں بیٹیاں یدنین علیہن من جلابیبہن اپنی چادر دا ایک کونا اپنے چہرے تے دے لیا کرو نوجوانوں پھر ایسا موقع بھی آ گیا میرے نبی دے گھر دے اندر حضور دیاں 2 بیویاں بیٹھیاں نے اچانک ایک صحابی رسول آ گئے او اکھاں تو نبی نے انہاں دروازہ کھڑکایا میرے آقا نے فرمایا کون ہے
عرض کی تھی عبداللہ بن ابن ام مکتوم آئے نے او اکھاں تو نبی نے میرے آقا نے فرمایا اندر آ جاؤ اکھاں تو نبی نے صحابی اندر آ گئے نبی پاک دیاں بیویاں بیٹھیاں رہیاں میرے آقا نے فرمایا اے غیر مرد آیا تسی اٹھیاں کیوں نہیں عرض کی تھی کملی والیا اے تے نبی نہ ہے انہوں نظر ہی نہیں آؤں میرے آقا نے فرمایا او تے نبی نہ ہے تسی تے نبی نہیں آنی فرمایا جے او نہیں بیکھ سکدا تسی تے غیر مرد نو بیکھ رہی آؤ پتہ لگیا اسلام نے دسے آؤ نہ غیر مرد غیر عورت نو بیکھے نہ غیر عورت غیر مرد نو بیکھے کون ہے دیوالی نے کیسا اسلام دیتا ایک دن صحابہ کی بار تشریف فرما دے میرے نبی نے فرمایا صحابہ تو سو اللہ دی نظر جو سارے تو چنگی عورت کیڑی ہے کسے نے کوئی جواب دیتا کسے کوئی جواب دیتا کسے کوئی جواب دیتا میرے آقا مطمئن نہیں ہو رہے مولا علی فرما دے نے منو خیال آیا جدوں سوال محمد ہوئے جواب فاطمہ یوندائے مولا علی جلدی جلدی اپنے حجرے دے اندر آئے سیدہ زہرا پاک نو فرمان لگے زہرا جو تیرے بابا جان نے فرمایا اللہ دی نظر جو چنگی عورت کیڑی ہے لوگوں نے جواب نہیں آ رہے آؤ سیدہ فرما دیا نے مولا علی عورت اوئی رب دی نگاہ چ چنگی ہے سارے تو چنگی گل عورت لیے بے او غیر محرم مرد نو نہ ویکھے غیر محرم مرد انہوں نہ ویکھے مولا علی جواب سن کے نبی دی بارگاہ چ آگے ہاتھ کھڑا کر کے عرض کی تھی کملی والے جواب میں دینا میرے آقا نے فرمایا جی علی بولو عرض کی تھی کملی والے اللہ دی قدرت دی نگاہ جو اوئی عورت چنگی ہے جنہوں غیر محرم مرد نہ ویکھے او غیر محرم مرد نو نہ ویکھے میرے آقا نے مسکرا کے فرمایا علی جواب تے تیرا ٹھیک ہے پر لفظہ جو فاطمہ دی خوشبو پہ ہوندی لفظہ جو تے زہرا دی خوشبو آ رہی بے مرشدہ چپ روے تے مولا علی دا مرید بولے سبحان اللہ ایک باری پھر بولو سبحان اللہ میری ملت دے نوجوانوں کیا اسلام نے قانون دیتا سیدہ زہرا پاک نے دسیا کہ ماں محمد دی پالیاں میری تربیت مصطفیٰ کی تھی حضور نے فرمایا علی جواب تیرا ٹھیک ہے لفظہ جو فاطمہ دی خوشبو آ رہی جدی تربیت مصطفیٰ نے کی تھی ہوئے غیرت مند مرد بنو غیرت مند اپنے گھر دیا عورتوں دا خیال رکھو تسی تالا لگ بن جاؤ تالا اے دکان سونے دی ہوئے نا تے تالا سونے دا نہیں لگائی دا تالا لوہے دا لگائی دا تے جس تالا بھی سونے دا لگا دیا تے چور نو اندر جان دی ضرورت بھی کی ہے دکان کتنی بھی قیمتی ہوئے اندر کتنا بھی قیمتی سامان ہوئے سونے دی دکان چاندی بھی ہوئے پر تالا لوہے دا لگ دے عورت گہنا ہے سونا ہے زیور اسلام دا اے بیٹی گہنا ہے اسلام دا انہوں اندر رکھ تو تالا بن کے باہر آ جا تو سکتے غور کیتا ہے کہ مرد کسے بھی رشتے نہ لوے عورت نہ باپ ہوئے بھائی ہوئے بیٹا ہوئے شوہر ہوئے مرد اگے چل دا عورت پچھے چل دی ہے پاہمیں ہو بیٹی ہوئے ماں ہوئے بیوی ہوئے بہن ہوئے عورت کسے بھی رشتے نہ لوے عمر چا وڈی بھی ہوئے ماں بھی ہوئے عورت پچھے چل دی ہے پتر اگے چل دا ہے کیوں ادھا اے مطلب نہیں کہ عورت دی کو عظمت گھاٹے او دی کو شان تھوڑی ہے کو پچھے چلے در اصل جڑا مرد اگے چل دے نا اس زمانے نو دسنا چاہتا ہے کہ آ جڑی عورت میرے پیچھے آ رہی ہے نا میں ایدہ پہرے داراں زمانے دی جڑی بھی تتی ہوا ایدے تک جانی ہے وہ پہلے میرے چو گزرے گی پھر ایدے تک جاوے گا وہ میرے چو گزر کے جاوے گی تسی پہرے دار ہو اللہ نے تو انہوں پہرے دار بنایا ہے قیامت نو پوچھو نہیں ہے باپ کو لو بھی بھائی کو لو بھی بیٹے کو لو بھی شوہر کو لو بھی پوچھو گی ایک عورت دی وجہ تو 4 مرد دوزخ سے چلے جانے ایک عورت دی وجہ تو کیوں انہیں پوچھا کیوں نہیں کہ تو بے پردہ دوپٹے تو بغیر بازار کیوں جا رہی تیرے چہرے تے نقاب کیوں نہیں تو برقع پہن کے کیوں نہیں جا رہی یہ تھے LCD لگوا کے دے دیو کیبل لگوا کے دے دیو نال تھوڑی سختی بھی کرو گھران چ پردے دا اہتمام کرو عورت انہوں پتا ہوئے کہ میرے مرد نے منو اس حالت چویخ لیا تے میری خیر نہیں ہوئے گی اپنے گھر جب پردے دا اہتمام کرو میرے نبی نے ارشاد فرمایا لا ایمان لمن لا غیرت لہو فرمایا ہوتا کوئی ایمان نہیں جدے چھ غیرت نہیں کوئی ایمان نہیں ہوتا
جڑا غیرت دا پردہ اتار دے وے فرمایا دا کوئی ایمان نہیں لا ایمان لمن لا غیرت لہو او دا کوئی ایمان نہیں جدے وچ غیرت نہیں غیرت مند مرد بنو اے ویلنٹائن ڈے او عورت مار اے سب کچھ بے حیائی نہیں تے ہور کی ہے اے بے حیائی نہیں اے ساڈا کلچر تے نہیں اے ساڈی تہذیب تے نہیں اے ساڈا تمدن تے نہیں اقبال نے فرمایا سی وضع میں تم ہو نصارہ تو تمدن میں حنود تم وہ مسلمان ہو جنہیں دیکھ کے شرمائیں یہود اسی اپنا تمدن تے اپنی تہذیب چھوڑ بیٹھے غیرہ دی تہذیب نو اپنا لیا میں اکثر مثال دینا عورت مارچ کر کے بچیاں جا کے اسلام آباد نعرے لگا کے کہدیا میرا جسم میری مرضی ویلنٹائن ڈے دے ہوتے بچیاں آ کے تے پھل خرید لیاں اور معاذ اللہ کیا کیا بے حیائی تے بے پردگی ہو رہی کیوں وہ کہدیا میرا جسم میری مرضی نہیں بیٹی نہ جسم تیرا نہ مرضی تیری جسم بھی مالکاں دا مرضی بھی مالکاں دی جڑے چٹیاں داڑیاں والے بزرگ بیٹھے نے نا انہوں نے پوچھو جڑا میرے تے تو ہاڑے تو اگلا زمانہ سی نا مائیاں چرخے کت دیا سن او چرخے تے مائیاں پونی کت دیا سن تے انہوں بازار چویج کے پیسے کما لینے دیا سن تے جدو چرخہ خراب ہو جانا تے گواڈن نو اکھنا ذرا چرخہ ادھار دیویں میں پرسوں تک پونیاں کتنیاں ہیں بازار بھیجنیاں نے پرسوں تک دا آرڈر ہے انہیں چرخہ ادھار دینا تو دینا پونیاں کتنیاں تو پونیاں کت کے تے انہوں نے بازار بیچ کے تے اپنا گزارہ کر لینا تے جدو پونیاں دا کت کے ویلا ختم ہو جانا تے چرخہ مالکہ نو ادھار واپس کر دینا تیرے جڑے وجود دا چرخہ ہے نا یہ رب نے تینوں ادھار دیتا ہے عملان دیاں پونیاں کتن واسطے اس وجود تے چرخے نہ جنیاں پونیاں کتیاں جاندیاں نے وہ قتل ہے وہ پونیاں تیریاں نے تے چرخہ مالکاں ادھار دیتا ہے وہ واپس لینا ہے تے مالکاں جیویں دیتا ہے ہی لینا ہے تو انگلی نہیں کٹ سکتا اپنی کیوں کیونکہ چرخہ تیرا نہیں ادھار ہے مالکاں نے انج دیتا ہے تے انج ہی لینا ہے تو اپنے آپ نو زخمی نہیں کر سکتا کیوں کیونکہ چرخہ تیرا نہیں چرخہ مالکاں دے تو انہوں خراب نہیں کر سکتا تسی رنٹ دی گڈی لے کے توڑ دیو تو ہانو بھگتنا پہ جانا کیوں کیونکہ مالکاں دی ادھار خریدی ہے یہ چرخہ جسم دا یہ مالکہ ادھار دیتا ہے عملان دیا پونیاں قتل واسطے مالکہ انجی واپس لینا جی میں دیتا ہے اس عمل دیا پونیاں قتل ہے چرخہ مالکاں دا ہے نہ مالکاں دا چرخہ یہ ادھار لیا یہ مالکاں دا چرخہ ہے نہ مرضی تیری نہ چرخہ تیرا نہ جسم تیرا نہ مرضی تیری جڑے مالکاں دا جسم ہے نا انہاں نال حکم دے کے بھیجے کہ انہوں کج کے رکھی انہاں مالکاں نال حکم دے کے بھیجے اس چرخے نو کج کے رکھی انہوں پردے کے رکھی کعبے تے جاؤ تے پردہ ہے کعبے تے پردہ ہے انی دنیا پھر کے بیک لو کسے اور مکان تے کمرے تے آج تک پردہ بیکھیا جائے ایک ہی کائنات ایک ہی کعبہ ہے جدتے غلاف ہے جدتے غلاف ہے لائبریری جاؤ تے کنیاں کتابیں کسے کتاب تے غلاف نہیں اور او اندر قرآن پاک بیکھو سارے تے غلاف ہے اے نالی اے قبرستان ہے کسے قبر دے اتے غلاف نہیں اور نالی بابا ملک شاہ ولی ٹور جو قبر تے غلاف ہے یہ مطلب سارے مکانہ تے غلاف نہیں ایک تے بے وہ جڑا عظمت والا ہے انہیاں کتابہ نے کسے تے غلاف نہیں پر قرآن تے غلاف ہے کیونکہ سب تو عظمت والا ہے انہیاں قبران کسے تے چادر رہے پر او بابا ملک شاہ ولی دے مزار تے چادر ہے عظمت والا ہے یہ مطلب ہے جڑی چیز عظمت والی ہوئے نا شریعت کے لئے انہوں پردے چی رکھ اے بیٹی تو یہ نہ سمجھی اور اسلام نے تینوں پردے چ قید کیتا نہیں قید نہیں کیتا تو عظمت والی ہے عظمت والی ہے وہ یار سونا ہوئے گہنا ہوئے انسان کل زیور ہوئے ہیرا ہوئے تے انہوں بندہ چوک اتنی نہ رکھ دا زیور نو قیمتی چیز نو بندہ طالے وچ تجوری چ رکھ دے تجوری چ رکھ دے کیوں قیمتی ہے یہ دا مطلب جڑی چیز قیمتی ہوئے پردے چ رکھی دی ہے وہ تالے چ رکھی دی ہے اے بیٹی تو بڑی قیمتی ہے تو اسلام دا گہنا ہے تو پردے چڑھائی اسلام نے تینوں پردے چڑھ رکھے اکھے نو پردے چڑھا ایک قیمتی چیز ہے یہ اسلام دا گہنا ہے میری ملت دے نوجوانوں رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک دن ارشاد فرمایا میرے نبی نے فرمایا پرانے زمانے دے اندر ایک فاحشہ عورت ایک طوائف سر راہ گزر رہی
انہیں دیکھیا کہ ایک کتے دا بچہ کنویں دے کنارے بیٹھ کے پیاسا پہ مرد ہے، کنویں چ پانی موجود ہے، کتا باہر بیٹھا ہے، کتے دا چھوٹا جا بچہ ہے، پیاس نہ پہ مرد ہے، گزرن والی عورت طوائف ہے، انہیں عورت نے دیکھا کہ کتے دا بچہ پیاس نہ مر چلیا کنویں دے کنارے، انہیں اپنی جتی اتاری، اپنی جتی دے نال اپنا دوپٹہ بندھیا، دوپٹے نہ جتی بن کے تھی انہیں کنویں چ لٹکائی، جتی دے وچ جتنا پانی کٹھا ہویا انہیں نکال کے کتے نو پلایا۔ میرے نبی نے فرمایا پیاسا کتا بچ گیا۔ رب نے انی غیرت آئی کہ رب نے اس طوائف نو، اس فحش عورت نو جنت دے دیتی۔ میری ملت دے نوجوانوں نے کیتا کی ہے طوائف ہے فحش عورت، پر انہیں دوپٹہ اتار کے تے جتی نو بن کے تے پانی کڑیا۔ یہ دا مطلب ہے کہ او دے سر تے دوپٹہ ہے سی، انہیں پھر اتاریا۔ اور پچھلے زمانے دی تے طوائف بھی دوپٹے لوے، میرے نبی نے فرمایا انہیں دوپٹہ اتاریا، او دے نہ جتی بن کے کتے نو پانی پلایا۔ اج دی غیرت مند ہو کے آکھے میں دوپٹہ نہیں لینا، وہ کہہ دی بنو کون پوچھے، میں آپ اپنی مرضی دی مالکہ نہیں، مرضی تیری نہیں چلنی، مرضی مالکہ دی چلنی ہے۔ پچھلے زمانے دی فحش عورت سی پر سر تے پھر بھی دوپٹہ لے دی سی۔ اے مسلمان دی بیٹی اپنے چہرے تے پردہ رکھ، اپنے سر تے دوپٹہ رکھ۔ اج بیٹیاں یونیورسٹی جاندیاں، میں معذرت خواہاں گلہ کر دیا، مگر کیا کراں، کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے؟ ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے، سارا معاشرہ پہ دکھ دے۔ اج بیٹی یونیورسٹی جاوے یا جاب تے جاوے، وہ ایسا لباس پہن کے جاندی ہے کہ باپ تے بھائی بھی اپنی بیٹی تے بہنوں اس لباس چ نہیں ویکھ سکدا، غیرت آ جاندی ہے۔ میری ملت نوجوانوں اپنے گھراں چ پردے دا اہتمام کرو۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم دے دور وچ ایک نوجوان جہاد وچ شہید ہو گیا، جہاد وچ شہید ہو گیا، جوان پتر شہید ہو گیا۔ نوجوانوں مدینہ طیبہ جس نوجوان دی خبر چلی گئی، اس نوجوان دی ماں جدا نام ام خالد، انہوں پتہ لگیا تیرا پتر شہید ہو گیا ہے۔ ماں روندی روندی مدینہ چو نکلی ہے، چہرے تے نقاب ماں نے چہرے تے پردہ کیتا ہے، ٹوری ٹوری ماں میدان جہاد دے اندر آ گئی۔ لوگ کٹھے نے، او بی بی بول کے کہنے لگی ہٹ جاؤ، میں اپنے پتر نو ویکھنے آئی ہوں۔ لوگ ہٹ کے ماں اپنے پتر دی میت آئی، جوان پتر دی میت ہے، ماں پتر دی میت گلوں کے رون لگے پئی، او دے چہرے تے نقاب ہے، چہرے تے پردہ ہے، پتہ نہیں لگدا کون عورت ہے۔ پتہ ادوں لگیا جدوں نے آکھیا پتر اٹھ تیری ماں آئی ہے، لوگاں نوں پتہ لگیا تیری ماں ہے، کسے دے لباں چوں نکل گیا۔ دیکھو مائی دا جوان پتر ٹر گیا ہے، مائی نو اپنے پردے دی پئی ہوئی ہے، مائی نو پردے دی پئی ہوئی ہے۔ اس ویلے مائی نے ایک جملہ بولیا جیڑا اسلام دے متھے دا جھومر بن گیا۔ پتر دی میت کھلوں کے مائی کہنے لگی لوگوں میرا پتر مریا ہے، میری حیا جوندی ہے، پتر مریا حیا جے جوندی ہے، حیا جے جوندی ہے۔ پتہ لگیا پردہ ادو اتر دے جدو حیا مر جائے۔ الحیاء شعبۃ من الایمان، ایمان دا حصہ حیا۔ فرمایا اذا فاتک الحیاء ففعل ما شئت، فرمایا جدو تیری حیا مر جائے پھر جو تیرا دل کرے او کر، پھر تینوں کوئی پوچھن والا نہیں۔ پر کدوں؟ جدو اذا فاتک الحیاء، جدو تیری حیا مر جائے۔ یہ حیا زندہ ہے تے پھر تینوں پردہ کرنا پوے گا، پاویں او مسلمان مرد ہوئے، پاویں او مسلمان بیٹی ہوئے، انہوں پردہ کرنا پوے گا، پردہ کرنا پوے گا۔ حضرت شیخ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ فرماندنے ساڑھے دلی شہر دے اندر بارش نہیں ہو رہی، لوگاں نے نماز استسقاء پڑھی، لوگاں نے بڑی گڑ گڑا کے دعا کی تھی، پر کوئی بارش نہیں آئی، بارش نہیں آ رہی۔ لوگ صبح تو لے کے رات تک دعا کر دے رہے، علماء بھی آئے، مشائخ بھی آئے، سب نے دعا کی تھی، بارش نہیں آ رہی۔ لوگ مایوس ہو کے دلی شہر وال ٹرے۔ اچانک ایک نوجوان ایک سواری دیا مہاراں پکڑ کے گزریا، سواری دے اتے کوئی بیٹھا ہے، او دے اوپر ایک ڈولی ہے تے ڈولی دے وچ کوئی بیٹھا تے نوجوان گزریا، انہیں پوچھا اتنے ہزاراں لوگ کیوں جمانے؟ لوگاں نے آکھیا دلی شہر دے اندر بارش نہیں ہو رہی، سارا پنڈ سارا شہر دعا کرن نماز استسقاء لے آیا پر بارش نہیں آ رہی۔ اور نوجوان کہنے لگا تھوڑی دیر ٹھہرو میں بھی دعا کرانا۔
وہ نوجوان واپس گیا تے اس سواری دے اتے جڑی او ڈولی رکھی سی نا اس ڈولی دے کول جا کے اس بچے نے کوئی گل کی تھی اچانک کالیاں گھٹاواں آ گئیاں بارش تیز بدل گجرے بڑی تیز بارش لوگاں دیا دوڑاں لگ گئیاں جاندیا جاندیا کسے اس نوجوان نے پوچھا نوجوانہ کیتا کیا کہنے لگا میں نے پتہ لگا دلی چ بارش نہیں ہو رہی تو ساں دعاواں کیتیاں تے بارش نہیں آئی میں نے اچانک خیال آیا میرے نال تے میری ماں ہے میری ماں نو اج تک کسی غیر محرم مرد نے نہیں ویکھیا ایڈی میری ماں با پردہ ماں ہے ساری زندگی حیا چ گزاری ہے اج میں جا کے نہ تے اپنی امی دے کول اج میں اپنی ماں دا دوپٹہ پکڑ کے نہ تے اللہ دی بارگاہ چرز کی تھی یا اللہ اس دوپٹے دا واسطہ ہی بارش نازل کر دے رب نے میری ماں دی حیا کی تھی اللہ نے میری ماں دی حیا کی تھی با پردہ خاتون تے حیا والی خاتون دے دوپٹے دا واسطہ دے کے دعا کی تھی بارش آ گئی ایڈی پسند رب نو حیا والی عورت ایڈی پسند رب نو غیرت والی عورت اتنی پسند خدا نو عورت جڑی غیرت دار عورت پردہ کرے تے پردے دے اندر رہ کے حیا والی زندگی گزارے میری ملت دے نوجوانوں سید عالم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو عورت چھپان دی چیز عورت دا مطلب جڑا ہے نا لغت دے اندر اوے چھپی ہوئی چیز عورت صنف دا نام نہیں صرف عورت دا لغت دے اندر ترجمہ ہوئے چھپی ہوئی چیز عورت ہے ہی چھپان والی چیز یہ تو چھپا کے رکھیں سی بچیاں ٹک ٹاک تے آ گئی اگے چور تے ڈاکو گھرہ میں چاہو دے سن تے لوگ کہندے سن فلاں گا ڈاکو آگے چور آگے آج لوگاں نے ٹک ٹاک تے سوشل میڈیا دے ذریعے آپ لوگاں نے اپنے گھر چ بلا لے وہ بیٹھا اپنے گھر چ جھاتی تواڈے ویڑے مار رہے ہیں کیونکہ ٹک ٹاک آ گیا سوشل میڈیا آ گیا بیٹیاں آپ ویڈیوز بنا کے تے لوگوں نے پیش کر رہی ہیں نہیں اسلام دا پیغام نہیں لے چلا میاں محمد بخش دے دربار ہوتے درد دل نہ لرز کر رہے ہیں عرب گڑی رحمت اللہ علیہ فرما دلیں میں گڈی ہاتھ ڈور سجنے دے جیوں رکھے تیوں رہنا جائز نہیں بچ شریعت اے مندہ خسم نو کہنا اے جائز نہیں بچ شریعت اے مندہ خسم نو کہنا اے ول تمہیں دی قوری ہندی سنے پتیاں سنے دیاں اے جڑے کمامن ماما سویو کماؤں دیاں بھئی جیڑے کم کمامن ماما سویو کماؤں دیاں اے جس ویلے تشریف لے آیا او کل عالم داؤں والی اے دھیان بھی عزتاں ملیاں بے بھر گئے کاسے خالی مدینہ طیبہ مدینہ طیبہ دے اندر ایک عورت نو خامد جاندہ جاندہ کہہ گیا کہ میری اجازت تو بغیر گھروں نہ نکلی توجہ ہے عورت گھر وچ مرد سفر تے جا رہا تے انہیں آکھیا کہ میرے آن تو پہلے گھروں نہ نکلی
مرد چلا گیا، عورت دا باپ بیمار ہو گیا، قریب ہی او دا گھر سی، پیکیاں دا گھر قریب سی۔ بیٹی نو پیغام آیا تیرا باپ بیمار ہے، آ کے پتہ لے جا۔ غیرت مند سی نا، میں گڈی ہاتھ ڈور سجن دے، جیوں رکھے تیوں رہنا، جائز نہ ہی وچ شریعت مندہ خسم نو کہنا۔ عورت نو پیغام آیا تیرے ابا جی بیمار نے، انہیں حضور نو پیغام بھیجا، یا رسول اللہ میرے ابو بیمار نے، تے خامد کہہ کے گیا میری اجازت تو بغیر میرے آؤں تو پہلے گھروں نہ نکلی، تے میرے لئے کی حکم ہے؟ میرے آقا نے فرمایا اپنے خامد دی تابع فرمانی کر، فرما برداری کر۔ عورت نو چند دن بعد پیغام ملیا، ابا جی دی آخری خواہش ہے بیٹی مل جائے، آخری ویلہ سانس اٹک گئی، وقت نزائے، آ کے مل جا۔ بیٹی نے حضور نو پیغام بھیجا، میرے ابا جی آخری وقت اتنی، یا رسول اللہ میرے لئے کی حکم ہے؟ فرمایا اپنے شوہر دی فرما برداری کر۔ عورت نو پیغام ملیا تیرے ابو فوت ہو گئے۔ اس عورت دی غیرت تے حیا تو میں صدقے جاما جنہیں نبی نو پیغام بھیجا، حضور میرے لئے کی حکم ہے؟ میرے آقا نے فرمایا شوہر دی فرما برداری کر۔ جنازہ ہو گیا، تھوڑے دن دے بعد دا شوہر واپس آیا تے بی بی شوہر نو لے کے حضور کو لائی۔ آکے عرض کی تھی یا رسول اللہ میں اوہی عورت جی دا شوہر پردیس گیا تے حکم کر کے گیا، میری اجازت میرے آؤں تو پہلے گھروں نہ نکلی، میرا ابو فوت ہو گیا میں نہیں گئی، ہن اجازت جاما۔ سنو جملہ تے اپنے کلیجے ٹھار لو، میرے نبی نے فرمایا تیرے اسے پردے تے حیاء دی وجہ تو تیرا ابا جنت چلا گیا ہے۔ آجڑی تو فرما برداری کی تھی، اللہ نے تیرے اس پردے تے حیاء دی وجہ تو تیرے باپ نو جنت بھیج دیتا ہے۔ بیٹیاں بے پردہ ہو کے تے اپنے چہرے تو دوپٹے اتار کے تے بیٹیاں کہہ دیا نے کہ سانو تسی کیوں قید کرنا چاہتے ہو؟ بیٹی کہہ دی ہے کہ تسی مردن جاما نیمیاں کر لو، سانو کیوں کہہ دے ہو؟ وہ کہہ دی میرا جسم میری مرضی، وہ کہہ دی پردہ تے اکھ دا ہوندہ ہے نا، تسا سنے جملہ کہہ دی ہے پردہ تے اکھ دا ہوندہ ہے، ساڑی اکھ چی حیاء ہے، یہ پردہ اکھ دا ہی ہوندہ ہے تے اکھ وچی حیاء بس ضروری ہے۔ تے کیا نبی دیاں بیٹیاں نو تو کی سمجھنی ہے؟ تے نبی دیاں بیٹیاں تے بہناں، نبی دیاں بیویاں نو کی تو سمجھنی، صحابہ دیاں بیویاں نو تو کی سمجھنی ہے؟ کیا انہاں دی اکھ چ ماذ اللہ حیاء نہیں سی؟ انہاں نال تے با حیاء عورت ہی کوئی نہیں سی۔ انہاں با حیاء عورتاں نو حکم کیتا گیا چہرے تے پردہ کرو۔ جدو مرد بھی با حیاء سان تے عورتاں بھی با حیاء سان، ایڈے با حیاء مردان دے سامنے ایڈیاں با حیاء عورتاں نو حکم کیتا گیا چہرے تے پردہ کرو۔ انسان دا نفس ماچس دی تیلی دی طرح ہوندہ ہے، تیلی دے اندر اگ ہوندی ہے، صرف ایک رگڑ دی ضرورت، جوں ہی رگڑ لگی تے اگ بھڑک گئی۔ کراچی دے اندر تسا ویکھیا پلازے نو اگ لگی، کی کیتا بعد پتہ لگیا کہ چھوٹے جے بچے نے ماچس دی تیلی جلا کے لگائی، سینکڑوں لوگ مر گئے، اگ لگ گئی، پلازہ جل گیا۔ کمال کی دیکھ چھوٹی جی تیلی دا، او دے انگر اتنی آگ سی کہ انہیں پورا پلازہ جلا دیتا۔ انسان دا نفس ماچس دی تیلی دی طرح ہے، یہ دے انگر آگ بھڑکی ہوئی ہے، بس ایک چھوٹی جی رگڑ دی ضرورت ہو رہی ہے، آگ بھڑک جاندی ہے۔ اے بیٹی خود بھی بچتے، مرد نو بھی تے انسان نو بھی بچاتے، اپنی نسلہ نو بچاؤ، پردہ کرو تاکہ اور رگڑ نہ لگے، ورنہ شولے بھڑک جامن گے تے معاشرہ خراب ہو جائے گا۔ اپنے چہرے تے عورت پردہ رکھے تے مرد نو حکم او اپنی نگاہاں نیویاں رکھے۔ میری ملت دے نوجوانوں، سید عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں اسکولاں وچ جڑے بچیاں دا ڈانس کرا کے نا غیراں دیاں بچیاں نو تے تالیاں بجاندے نے، ماذ اللہ تالیاں بجاندے غیر دیاں بچیاں نو بٹھا کے۔ کیا لوگ اپنی بیٹیاں نو سکولاں تے کالج تے یونیورسٹی چ آ سکھان لئی بھیجدے سن؟ ہرگز نہیں، اتے حیاء سکھان بھیجدے سن، علم دی دولت نہیں بھیجدے سن۔ یہ ساڈا کلچر تے نہیں سی، یہ ساڈی روایات نہیں سن۔ سانو غیر دا کلچر پہنا قبول کرن تے مجبور کر دیتا گیا، مگر نہیں۔ تسی رسول کریم علیہ السلام دے غلاموں، تسی اپنے گھر چ اوہی کلچر پیدا کرو جڑا رسول عربی صلی اللہ علیہ وسلم نے پیش کیتا۔ میرے نبی ہاتھا چا ہاتھ لے کے لوگوں نے بیعت کر دے سن، کلمہ پڑھان دے سن، ان الذین یبایعونک انما یبایعون اللہ،
اللہ نے فرمایا محبوب جڑے تیرے ہاتھاں تے بیعت کر دینے در اصل وہ اللہ دے ہاتھاں تے بیعت کر دینے. عورتاں آ گئیاں, عورتاں مدینے دی آ کے کہہ لگیں یا رسول اللہ سانو بھی بیعت کرو. انہوں اپنے ہاتھ اگے کیتے سانو بیعت کرو. میرے نبی دی غیرت ویکھ. میرے آقا علیہ السلام نے فرمایا انی لا اصافح النساء. لفظات غور کریو. فرمایا انی لا اصافح النساء. فرمایا میں عورتاں نال مصافحہ نہیں کردا. ہائے ہائے کی فرمایا میں عورتاں نال مصافحہ نہیں کردا. اے جڑے عورتاں نال مصافحہ کر دے میرے نبی منع کر دے. فرمایا میں عورتاں نال مصافحہ نہیں کردا. فرمایا پردے چو جو عورتاں پردے چویاں. حضور نے کپڑا پکڑ کے تے عورتاں نو بیعت کیتا. میری ملت دے نوجوانوں کون ہیں دے والی صلی اللہ علیہ وسلم نے ایسا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے ویکھے ایک عورت نا انہوں کوڑ پہ کوڑ دی بیماری برس دی بیماری. وہ کوڑی عورت مدینہ دی گلی چ بیٹھ کے پہ مانگ دی. حضرت عمر فاروق نے کدن دے قریب تو گزر دیا. فرمایا مائی جی گھر بیٹھا کرو میں تہاڈا وظیفہ گھر بھیج دے مگر تسا باہر نہیں نکلنا. وہ عورت گھر چلی گئی. اس دن تو بعد اس عورت نو کسے باہر ویکھیا نہیں. حضرت عمر فاروق فوت ہو گئے شہید ہو گئے. کسے جا کے بی بی نو آکھیا عمر فوت ہو گئے نے باہر آ جا. کہنے لگی عمر تے ٹر گیا پر عمر دا رب اجے زندہ ہے. میں باہر نہیں ہونا. میں نے عمر منع کر کے نے باہر نہیں آنا. نبی کریم علیہ السلام عائشہ صدیقہ دے حجرے وصال کیتا تے حجرے دے اندر ہی دفن ہوئے. اے جڑا گنبد خضرا ہے نا یہ عائشہ صدیقہ دا حجرہ ہے. 70,000 فرشتہ صبح شام جتھے درود و سلام پڑھنا ہوندا ہے وہ حجرہ ہے عائشہ صدیقہ دا. حضور اپنے حجرے چی دفن ہوئے اپنے گھر چی دفن ہوئے. حضرت عائشہ صدیقہ چونکہ حضور دی بیوی سن ام المومنین سن اتھے ہی رہندی سن. حضرت ابو بکر صدیق جدو وصال ہویا تے حضور دے پہلو چ دفن ہوئے. ابو بکر عائشہ صدیقہ دے ابو سن باپ سن. عائشہ صدیقہ اتھے ہی رہی. پر جس دن حضرت عمر فاروق شہید ہوئے تے انہوں نے حضور حضرت ابو بکر دے پہلو چ دفن کیتا گیا نا. اس دن تو بعد عائشہ صدیقہ اپنے حجرے چ بھی پردہ کر کے آندیاں سن. کسی آکھیا حجرہ تہاڈا ہے. فرمایا پہلے باپ سی وہ میرا باپ سی محرم سی خامد سی محرم سی. عمر فاروق غیر محرم ہے میں اودے کول پردہ کر دیا. بھیا عائشہ صدیقہ تے قبراں والے کول بھی پردہ کر دیا سن. جڑی ماں دی تو بیٹیوں ماں تے قبراں والے کول بھی پردہ کر رہی ہے. تو زندیاں کول پردہ نہیں کر رہی. میری ملت نوجوانوں آسی اسلام دا حسن آسی جڑا اسلام نے حسن پیش فرمایا. گرامی قدر حضرات اپنے گھراں چ پردے دا اہتمام کرو تے رج رج کے کرو. کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا علیہ السلام دے دور مقدس دے اندر بلکہ میں تے کتابہ چاہتا ہے حضرت میاں شیر محمد شرک پوری نے قریبی لاہور تو نکلی ہے نا جڑا والے روڈ تے شرک پور شریف آندا ہے. ایک بڑے بڑے بزرگ سن حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ. وہ اپنے چہرے تے نا پردہ رکھ دے سن اس طرح کر کے کونڈ کڑ کے رکھنا. ایک دن آپ دی ماں نے آکھیا پتر تو کونڈ کیوں کڑ کے رکھنا ہے. آکھیا عورتاں نو حکم ہے پردہ کرو. او نہیں کر دیاں تے میں کر لینا. میں عورتوں کو بھی پردہ کر رہا. آسی او حسن جڑا اسلام نے عطا فرمایا. میرے نبی نے ارشاد فرمایا قیامت دے قرب چ کچھ عورتاں ایسیاں ہون گیاں. فرمایا او کپڑا کرن دے باوجود پردہ کرن دے باوجود ننگیاں ہون گیاں. میرے نبی نے فرمایا قیامت میں جنت دی خوشبو بھی نہ سونگ سکن گیاں. عورتاں کپڑے پہنے او دے وجود دے اعضاء محسوس ہون. پتہ لگے کیڑی عمر دی عورت ہے. پتہ لگے دے جسم اے موٹی ہے کہ پتلی ہے. اگر اے پتہ چلدا ہوئے او دے جسم دا لباس ایسا ہوئے او دی حیت پتہ لگے وجود دی. میرے نبی نے ارشاد فرمایا کہ او عورت قیامت میں جنت دی خوشبو بھی نہ سونگ سکن گیا. فرمایا جڑی عورت خوشبو لگا کے مردن اپنی طرف مائل کرنے دی کوشش کرے میرے نبی نے فرمایا وہ لعنتی عورت ہے. میں نے سچی دس جدے تے کملی والا لعنت کر دے. اپنے گھر ایسا اہتمام کرو کہ پردہ بھی رہ جائے غیرت بھی رہ جائے. اسلام نے ایک پابندیاں نہیں لگائیاں. عورت دا ہی فائدہ موڑے دے وچ. اگر اے دیتے میں مزید گفتگو کراں کہ عورت دا کی فائدہ ہے یہ اللہ دا ایک عنوان ہو جانا ہے. مگر کوشش کرو کہ اپنے پردہ گھراں دے اندر اے پردے دا اہتمام غیرت دا اہتمام عورتاں واسطے کرو. تہاڈی ذمہ داری ہے قیامت میں تانوں بھی پوچھ ہونی ہے کہ ٹی وی تے لے کے دیتا LCD لگوا کے دیتی کیبل لگوا کے دیتی تے پردے دا اہتمام کیوں نہیں کیتا. وہ بھی تہاڈی ذمہ داری ہے تے یہ بھی تہاڈی ذمہ داری ہے. میں اللہ دی بارگاہ چ آخر تے دعا کروں اللہ حاضری قبول فرمائے.